لفظ میلاد مولود تو نکلے. پڑھے لکھے حضرات مجمع دے وچ بھی تشریف فرمائے جڑے عربی گرامر جاندے انہوں پتہ ہے میلاد مولود تو نکلے. مولود دا معنی کیوں ہوندا؟ جمنا، دنیا دے اوتے آونا. میلاد دا مقصد ہے کہ حضور دا دنیا دے اوتے تشریف لائے آونا. حضور دی ولادت با سعادت کائنات عالم دے وچ ایک کو ذات ہے جنہ میلاد کہنی جڑا نہ کہیں دے وچوں جمے نہ اون دے وچوں کوئی جمے. وہ ذات کہندی ہے خدا دی جندی شان ہے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد. اللہ فرمائے میں تو کلا ہاں وہ واحد ہے جڑا نہ کہیں دے وچوں جمے نہ کوئی اون دے وچوں جمے. وہ کل ہے وہ ہا اڈن بھی ہا جڑن کوئی کہنا ہا. وہ ذات ہے وہ اڈن بھی ہا جڑن کوئی کہنا ہا. یہ اڈانی ہو سی جڑن کوئی نہ ہو سی. کیونکہ قرآن ہے وہ کل من علیہا فان ہر چیز ختم ہو گئی ہے. وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ باقی ہو سی تو صرف ان دی ذات. عقیدہ ہے وہ اڈن بھی ہا جڑن کوئی نہ ہا. اڈن بھی ہو سی جڑن کوئی نہ ہو سی. تا میلاد خدا دا کہنی جندہ میلاد کہنی او خدا ہے جندہ میلاد ہے او مصطفیٰ. کون ہے اس دنیا دے ہوتے جڑا حضور دے جمنے دا انکار کریں دے؟ لوگاں سمجھ لے پتہ نہیں میلاد دا معنی کیا ہے. بھائی میلاد دا معنی ہی ہوئے واللہ با خدا ہی ہو معنی ہے. میلاد مولود تو نکلے. مولود دا معنی دے جمنا کہ حضور دنیا کے آئے کہیں نہیں. حضور دی ولادت ہوئی نہیں. سرکار تشریف لائے نہیں ہے. دوازدہ سیدھ لڑائی کے لیے یہ اگلا مسئلہ. میں قرآن پاک دیا متعدد آیاتاں اس چیز دوتے پڑھ سکتا لیکن وقت دامن گنجائش کوئی نہیں. تو ٹائم بچاؤنے میں واللہ با خدا میں زندگی کریں یہ سوچے ہی نہیں کہ میری گال تو کہنو تکلیف ہوئے. میں کہانی نو کہان سوچ بنجے تا میرا قصور کہنی. میرا کوئی مقصد کوئی نہیں ہوتا اللہ کے گھر دے سامنے بایا کہ میں تونوں گواہی پیا دینا کہ کہیں دے مسلک نو چھیڑا کہیں دے عقیدے نو چھیڑا. کہیں میں زندگی کوشش ہی نہیں کی تھی. میں کہیں لگی رہتا ہوں دی اپنی مہربانی میرا قصور اندے کوئی نہیں. یاد رکھیں اللہ نے قرآن مجید وچ متعدد آیات بیان فرمائیاں جڑی میں پہلی پڑھی ہے قل بفضل اللہ و برحمتہ. اللہ سے فرمائے دے جدن تواڈے اوتے اللہ دی رحمت آوے رب دا فضل آوے بد کیا کرو فل یفرحو مجھے خوب چرچے. کیا بات ہے، بے شک کرم کیا بات ہے. قل بفضل اللہ و برحمتہ فبذالک فلیفرحوا. جدن تواڈے اوتے رب دی رحمت آوے رب دا فضل آوے کیا کرو فلیفرحوا مجھے خوب چرچے کرو. کیا بات ہے، کیا بات. اگلی آیت قرآن پاک دی اللہ فرمائے وما ارسلناک الا رحمتا للعالمین. اے میرے پیارے محبوب اساں تانوں عالمین دے واسطے رحمت بنا دے. بے شک بے شک. اور اے بھی سنی منو جتنے نبی آئے آدم تو لائے کے عیسیٰ تک رحمت لائے کے آئے بے شک معجزے لائے کے آئے بے شک. کمال لائے کے آئے. یہ واحد میرا اور تواڈا نبی ہے. سرکار دی جلوہ گری اس انداز دے نال ہوئی حضور دنیا دے تے قدم مبارک رنجا فرمایا. سرکار سر مبارک تو لائے کے مبارک قدمین شریفین دے ناخن مبارک تک حضور رحمت لائے کے نہیں آئے بلکہ سراپا رحمت بن کے آئے. حضور سراپا معجزہ بن کے آئے. حضور سراپا کمال بن کے آئے. اللہ فرمائے تمام عالمین دے واسطے. عالمین عالم دی جمع ہے عالم آدن جہان نو تے جہانہ دی جمع عالمین. جتنے جہان ہن اللہ فرمائے سارے جہان واسطے محبوبات والی ذات نو رحمت بنا کے دے. بے شک کیا بات کیا بات. قرآن دا اصول کیا ہے کہ جرن تانوں اللہ دا فضل تے رحمت ملے فل یفرحو خوب چرچے کرو. چرچے دا مراد کی ہوندے خوشی. چرچے دا معنی کی ہوندے خوشی کرو. خوشی خوشی. اچھا ہن میں تانوں دسے ونجا قرآن رحمت بے شک بے شک والدین اولاد واسطے رحمت بے شک. دھی
رحمت ہے تے قرآن کیا کہ جنہاں رحمت ملے چرچے کرو خوشی کرو تے سارے گھر دھی جم پوے ساری طبیعت خراب ہوئیں گی ہن دھی جم پوے قرآن تا دے جنہاں رحمت آوے چرچے کرو خوشی کرو اور اگلی گل بھی سنی منجو میرے پاک نبی فرمایا جن دے گھر دھی جمے تے وہ متھا مکروہ چا کرے کہ پتہ ہوں کیا بن سی حضور فرمیندے نے بندہ منافق ہے استغفر حق کر سے حق اگلی حدیث سنی منجو حضور فرمیندے جن والا دو دھیاں دے وے انہاں دی دینی پرورش کرے دینی ماحول دے وے دینی تعلیم و تربیت دے وے سرکار دو عالم فرمیندے جڑن او جوان ہو ونجن با عزت طور دے اپنے گھر دے وچ انہاں دی شادی کر کے رخصت کر لے سرکار دو عالم فرمیندے اے بندہ قیامت والے دیہاڑے جنت دے وچ ساڈے نال ہی میں بدل کیا بات ہے یہ میں دوں گے بے شک بے شک قرآن دے جڑا رحمت ملے فضل ملے و تو خوب چرچے کرو و تو خوشیاں مناؤ ہن جڑا تیرا عقیدہ ہے اپنے عقیدے نال آپ سمجھ صرف اتنی گزارش ہے کائنات عالم دیا رحمتوں ساریاں بعد کائنات عالم دے سارے فضل بعد سرکار دو عالم علیہ السلام دی ذات والا شان کائنات واسطے منبع رحمت بن کے آئے حضور رب دا سب تو وڈا فضل بن کے آئے حضور دی آمد دے ہوتے چرچے کرنا حضور دی آمد دے ہوتے خوشیاں کرنا اور قبلہ اس دا وجہ کیا ہے اج لوگ آدن اے دسو کیا صحابہ میلاد منایا یا کوئی نہ فلانے میلاد منایا یا کوئی نہ میں کہ قبلہ جڑے انداز دے نال حضور دے صحابہ میلاد منائے تو سوچ ہی نہیں سکدا اگر نظریہ ایو رکھے بہت سارے ایسے کام ہیں جڑے صحابہ نہیں کیتے مگر آج ہوندے پہننے سارے چھوڑنے پوسن بے شک حق حق وگرنہ یاد رکھ حضور دی آمد دی خوشی اندے وچ حرج کیا ہے کہ آج تیرا سارا پتر جمے چاہے دیوبندیاں دے گھر جمے چاہے شیعہ دے گھر جمے چاہے بریلویاں دے گھر جمے اہل حدیثاں دے گھر جمے تیرا سارا پتر جمے خوشیاں ہوئیں دے گا چڑھ ونجن کدیں کہیں نہیں آکھا دسوئے پہلے قرآن جوے کو ہے یا کوئی نہ پہلے حدیث جوے کو ہے یا کوئی نہ اور تیرا سارا پتر پرنیوے تیرے سارے گھر تے لائٹاں ونجن کدیں یہ نہیں سوچا اے جو مرچاں پتر دی شادی تے کھڑے لینے صحابہ لائیاں یا کوئی نہ صحابہ ڈھول بجائیاں یا کوئی نہ صحابہ مہندیاں لائیاں یا کوئی نہ اڑن تا مسئلہ نہ پوچھیا ونجے آئس تو بئی مزیدار گل سنائی ونجا 14 اگست 1947 نو پاکستان بنیا ہن تقریباً 80 سال تو ٹپ گئے اے پچھلا جڑا 14 اگست تو گزرے جدن 14 اگست آندے ہر پاکستانی دے گھر دے ہوتے پاکستان دا جھنڈا ہوندے کدیں یہ نہیں آکھیا کہیں اے جھنڈا قرآن وچ ہے یا کوئی نہ اے جھنڈا صحابہ لائے یا کوئی نہ ہر بندہ ریلی کڑے دے کیا وجہ پاکستان بنے آئی 14 اگست نو پارلیمنٹ ہاؤس دے وچ ترانے وجدن ہر کوئی اٹھی کے جواب دے دے اٹھی کے استقبال کریں دے ہر کوئی جلوس کڑیں دے پاکستان زندہ باد دے نعرے مریں دے تے قبلہ میں جڑی گل کرن لگا جے دے صدقے پاکستان بنیا جے دے نا دے اتے پاکستان بنیا پاکستان دی 14 اگست آوے جھنڈے لگن کوئی اعتراض نہ کرے پاکستان دیا ریلیاں نکلن کوئی اعتراض نہ کرے وطا ہر سیاسی جماعت دا وکھرا پرچہ میں کوئی کہیں جھنڈے دے اتے اعتراض نہیں کریں دا تے خیال کریں اگر پیو دا ذکر ہوئے حلالی پتر خوش ہوندے اگر استاد دا ذکر ہوئے حلالی شاگرد خوش ہوندے اگر مرید پیر دا ذکر ہوئے حلالی مرید خوش ہوندے اگر چنگے زمیدار دا ذکر ہوئے حلالی مزیرہ خوش ہوندے پتہ آکھڑ دے جڑن نبی دا ذکر ہوئے حلالی امتی خوش ہوندے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری جشن عید میلاد النبی خطیب اہل سنت سرمایہ اہل سنت یاد رکھ چاہے جو مرضی کر تیری اور میری نجات حضور دے دم نالی بے شک
بے شک تیری ساری بخشش حضور دی ذات دے نال ہی خیال کریں ہر معاملے دے اوتے اختلاف کریں حق بن گئی لیکن جڑن نبی دی عزت دا معاملہ آوے جڑن حضور دی شان دا معاملہ آوے جڑن سرکار دی ولادت دا معاملہ آوے اختلاف نہ پیا کریں حضرت حذیفہ بن یمان دودھ پوچھنے کے صحابہ کی میں محبت کی تھی صحابہ دی محبت دے کیا کہنے اتھے تابعین نے بھی دنیا دے رونگٹے کھڑے کر دیتے حضرت حذیفہ بن یمان حضور دے صحابین اے وحید صحابیے جنہوں نے سرکار دو عالم نے دسے آئی حذیفہ بن یمان مدینہ دے وچ مومنہ دے اندر کیڑا کیڑا بندہ منافق ہے کیا بات ہے صاحب کیا بات ہے حق حضور نے منافقاں دی لسٹ دس دی کیا یہ بات واحد بندہ حضرت حذیفہ بن یمان فرمایا حذیفہ بن یمان ہے جڑے لوگ سارے کول آپ آندے نمازیں پیچھے پڑھ دیں انہاں دے وچ کیڑا کیڑا منافق ہے حضور نے سارے نام دسے حذیفہ بن یمان کیا بات ہے رازدان مصطفی اے حذیفہ بن یمان آپ فرمیندن میں عراق دا سفر کیتے کیا بات میں عراق گیا اتھے ایک تابعی دے نال میری ملاقات ہوئی سبحان اللہ ہن درجے سن صحابی ہوندے جائیں گی نکاح دے نال حضور دا دیدار کیتا ہوئے حضور نو ویکھ کے ایمان لایا ہوئے کلمہ پڑھے ہوئے انہوں صحابی سڑے دن تابعیوں نو سڑے دن جائیں حضور نو نٹھا ہوئے صحابی نو نٹھا ہوئے انہوں تابعی سڑے دن وقت تابعی دے اگوئی تبا تابعیوں دے جائیں تابعی نو نٹھا ہوئے حضرت حذیفہ بن یمان فرمینن میں عراق دے سفر دے گیا اتھے ایک تابعی دے نال ملاقات ہوئی ہے ان دے نال میں مصافہ کی دے وہ میرے ہاتھ چمن ہوا کہ جناب دا نا کیا ہے آپ نے فرمایا میرا نام حذیفہ بن یمان ہے میری گل دوتے توجہ کریں سجے کھبے نہ ایک وقت دی گھڑی بڑی تیزی دے نال پہ چل رہی ہے میں نا آج دا بیان کچھ نرالا ہو ونجے کچھ سبق دوارے ذہن چاہ ونجے حضرت حذیفہ بن یمان فرمیندن میرا نام حذیفہ بن یمان ہے میں سرکار دو عالم دا صحابیاں میں حضور دا دیدار کریں داریاں حضور دے نال نمازاں پڑھ داریاں حضور دے نال سفر کریں داریاں حضور دی خدمت کریں داریاں جلے آپ نے سارا کچھ رسایا او تابی دی آنکھاں دی جوان سو جاری ہو گئے او تابی آدر او حذیفہ بن یمان تساں نبی نو مکہ دیاں گلیاں جی چل دا رٹھا سی تساں حضور نو مدینے دیاں گلیاں جی ٹر دا رٹھا سی تساں حضور نو زلف امبرین دے وچ کنگھی دے دا رٹھا سی تساں محبوب دا بندو حالا چہرہ رٹھا سی تساں حضور دی مازا غل پسر دی آنکھی رٹھی ہو سی تساں محبوب دا تاہا دا تاجی رٹھا سی تساں محبوب دا یاسین دا سہرہ رٹھا سی تساں محبوب دے قدمی رٹھے ہو سن حضور دے ید اللہ والے ہاتھی رٹھے ہو سن بات اے دسو نبی نال کتنی محبت کی دیئے کیا بات ہے کیا بات ہے کیا بات کون پیا پوچھ دے تابی بے شک صحابی کو کیا تساں تے ہن آئے ہیں تساں دا ویدھ رہے ہو نا حضور دیاں زیارتیں کریں دے رہے ہو حضور نو ٹردا ہی ڈٹھے وے باندھا ہی ڈٹھے وے محبوب دی ہر ادا ڈٹھی وے تے اے دسو وت چوکی محبت کی دیئے کیا بات کیا بات حذیفہ بن یمان فرمینن جلے تابی سوال کی دا میرے رونگٹے کھڑے ہو گئے ان جواب سن حذیفہ بن یمان دا حضرت حذیفہ بن یمان فرمینن او تابعیا اساں سب کچھ حضور تو قربان کر دیتے اساں جانا حضور تو قربان کر دیتیاں گھر حضور تو قربان کر دیتے اولاداں حضور دے تو وار دیتیاں اساں برادریاں حضور تو قربان کر دیتیاں اساں جائیداداں حضور تو قربان کر دیتیاں اساں سب کچھ نبی تو وار دیتا کوئی شاید اپنی ذات دی خاطر نہیں بچائی جلے اے جواب حذیفہ بن یمان نے دیتا ہون اگلا تابعی دا جواب سن او تابعی ادنو حذیفہ بن یمان تواڈی محبت اپنی جگہ دے تواڈا پیاری ٹھیک ہے ہن آ میرا جواب ہی سن اگر اسا حضور دے دور وچ ہوندے ہو سے کیا بات ہے سب کیا بات کون پیا دے تابعی صحابی نو تواڈا پیاری اپنی جگہ دے کیا بات ہے کیا سب کچھ ٹھیک ہے لیکن ہن میرا جواب سن اگر اساں اس دور وچ ہوندے ہو سے کیا بات ہے اساں اگر حضور دے زہری زمانے دے وچ ہوندے ہو سے او حذیفہ بن یمان قسم رب دی عزت دی
اساں حضور نو زمین دے اتے ٹرانی نہ دیں دے محبوب نو اپنے کندھیاں دے اتے چائی رکھ دے کیا بات ہے صاحب کیا بات اللہ اکبر یا رسول اللہ بات پیار ہے زندہ سیدی مرشدی سیدی مرشدی سن تابی کیا کیا اگر اساں ہوں دے اساں حضور نو قدم مبارک زمین تے نہ رکھن لیندے محبوب نو اپنی پلکاں دے اوتے چاہیے کیا بات حضرت حذیفہ بن یمان دی دھار نکل فرمایا بس کر دوبارہ ایک کال نہ کریں مت میرا کلیجہ پھڑے کیا بات کر سکتے یہی محبت کیا بات بستے رہو تے جتھے ترکڑیاں چا ونجن جنہاں پوچھ پوچھ کے محبت کی دیو منافق مر گئے جنہاں پوچھ پوچھ کے پیار کیتا اتا دنیا دا اصول ہی محبت اج کتاباں نہیں ڈٹھی دیاں محبت اج فتوے نہیں ہوندے محبت اج اصول نہیں ڈٹھے ویندے محبت دا اپنا قانون ہے محبت اج جڑی چیز جائز ہوئے او جائز ہوندی میں اس تو اگلی گل کیتی ونجا باقی میں تھوڑا جیا حضور دی آمد دا ذکر کرے نا حضور دے صحابہ کیویں محبت نبی دے نال کرے دیاں میرے پاک نبی وضو فرماوے نا پوری ذمہ واری دے نال عرض پیا کرے نا صحابہ حضور دے بارو دھرمٹ بنا لیندے ہیں پاک نبی دے وضو والا پانی جڑا جسم دے نال لگ کے آندا اے صحابہ زمین تے نہ ونجا لیندے اپنے چہرے دے اوتے مسلے دے ہیں پوچھ مولوی کوئی کتھے لکھے ہوئے قرآن وچ کتھے لکھے ہوئے کہے تیری محبت دی کتاب وچ صحابہ حضور دے نال لاندے ہیں میرے پاک نبی جلے لعابتان مبارک زمین دے اوتے سٹن دا ارادہ کرے نا لعابتان دوجے لفظاں دے وچ تھوک مبارک تیری ساری تھوک ہی نبی دا لعابتان اللہ فرمیندے ریقہ من اصل الجنہ اسا اپنے محبوب دی تھوک مبارک جنت دی ماکھی جو بنائیے جدن حضور لعابتان سٹنا صحابہ نبی دا لعابی زمین تے نہ ونجا دے اپنے ہتھاں دے اوتے چھلے دے اپنے چہرے دے اوتے مسلے دے جدن حضور ناخن مبارک اتارے نا صحابہ نبی دے ناخنی زمین تے نہ ونجا دے جدن میرے نبی اپنی زلف واللیل دے اندر کنگی مبارک دے نا صحابہ حضور دے بارو جھرمٹ بنا باندے ہر صحابی دی خواہش ہوندی آئی کوئی ایک وال مبارک تے میرے حصے جا کیا بات کیا ہمارے نمارو ٹائم مختصر حالی لوگ کوئی دن جڑے محبت کیویں کریں کیا اس بات تو بڑا میلاد داستے نو کیڑے ثبوت چاہیے کیا بات تے سمجھی شاید کوئی میلاد بئی چیز دا نا نہیں حضور دی زلف دا ذکر ہوئے میلاد حضور دے چہرے دا ذکر ہوئے میلاد حضور دے ٹرن دا ذکر ہوئے میلاد نبی دے سمن دا ذکر ہوئے میلاد حضور دے کھاون دا ذکر ہوئے میلاد نبی دے پیون دا ذکر ہوئے میلاد سر مبارک تو لائے کے قدمین شریفین تک میرے محبوب دی ہر آدھا یا قرآن چے یا نبی دی شان چے چڑی ادا دا ذکر ہوئے نبی دا میلاد کیا بات دیو پہ کر سب دیو پہ کیا بات بستے رہو حضور کڈانا ایک کچھ بہویں ان تو جا دے چلو میلاد کڈن ہویا کیا بات کیا بات دوجی آیت پڑھی ہے کیا بات کہیں کہیں منایا قرآن آدھے نبی ہیں منائے کیا بات کیا بات انہاں تو پہلے رب منائے سبحان اللہ عالم ارواح دے وچ دو جلسے اللہ سے کیتے کتنے دو جلسے ہوئے پہلا جلسہ اللہ اپنی وحدانیت دی کیا بات ایک جلسہ کڈن ہویا ہی اڈن اپنی اے حالت کوئی نہیں اڈن صرف آپ عالم ارواح جاسے کیا بات روحاں دے وچ ہاسے تے اللہ سے خطاب فرمایا ساریاں روحاں کو الستو بربکم سبحان اللہ پہلا جلسہ وحدانیت دا کیا بات ہے اللہ فرمایا دسو کیا میں تہاڈا رب نہیں کیا بات اندے وچ صرف اے حجی والے نان ملتان والے شجاباد والے یکیاں ساریاں قوماں اوتھے جرنا سی اللہ پوچھیا الستو بربکم دسو کیا میں تہاڈا رب نہیں جلے رب ساڈے کولے پوچھیا اساں سارے جواب دیتا کالو بلا بے شک تو ساڈا رب ہے
सुभान अल्लाह जदन ए वहदानियत दा जलसा होया इहदे विच सारी इंसानियत मौजूद है सारे कलम गो मौजूद हैं हर बंदा मौजूद है जदन रब अपनी तौहीद दा जलसा कीता है सारे मौजूद हैं दूजा जलसा वदू से मकाम दे होया इहदे विच असा सारे कायनात से सिर्फ अंबियान रब दा कुरान दे वइज़ा खज़ल्लाहु मीसाकन नबिय्यीना लमा आतैतुकुम मिन किताबिन व हिकमा सुम्मा जाअकुम रसूल ओ दूजा जलसा अल्लाह अंबिया दे विच कीता आदम तो लेके ईसा तक सारे नबियां नु जमा फरमाया रब उन्हां दे नाल खिताब फरमाया फरमाए तुहानू किताबां भी दित्तियां मी हिकमत दी देंदा पिया तुहानू सब कुछ आता कीते मी लेकिन याद रखा है सुम्मा जाअकुम रसूल जदन तुहाडे कोल मेरा महबूब आवे सारे उदी तस्दीक कराए क्या बात है क्या बात इस आयत इस आयत उत्ते पूरा मौजू है क्या बात लेकिन मैं बतौर हवाला चंद आयात पेश किया करें अल्लाह उड़न जिक्र अपने महबूब दा फरमाया आलम अरवाह ये रब कीता हुन हजरत इब्राहिम अलैहिस्सलाम नु जानदे हो मैं चंद थोड़े जे दलाली में देंदा मैं चल कि कहे कहे मिलाद मनाया हजरत इब्राहिम अलैहिस्सलाम जिन्हां दा लक़ब है जद्दुल अंबिया हदीस पाक दे विच आंदे 40,000 या 70,000 नबी ऐसे हैं जेड़े इब्राहिम अलैहिस्सलाम दी जद विच होए बेशक क्या बात है जद्दुल अंबिया है मेरे और तुम्हारे लजपाल नबी भी इब्राहिम अलैहिस्सलाम दे विच सुभान अल्लाह सुभान अल्लाह ए हजरत इब्राहिम अलैहिस्सलाम जन रब दा घर बनाया केड़ा जिंदे बारू तवाफ वन करे ने जिंदे हज वन करे ने अल्लाह फरमाया इब्राहिम सारा घर बना हुनी दे चिराग ओ बेनियाद चाहे कायनात बनाई कुन फयकून चाह उससे कायनात बन गई लेकिन जले उदे घर बनावन दीवारी ये फरमाए इब्राहिम तू जा बना अगर अपना घर आप बनावे आप बना सकता ही बनाया क्यों ने बेशक क्या बात यही वखरा मौजू है अल्लाह फरमाया सारा घर बनाओ इब्राहिम अलैहिस्सलाम घर बनाया एक मजदूर इस्माइल अलैहिस्सलाम बिया मजदूर जिब्रील अलैहिस्सलाम आई जिब्रील पत्थर चांद आई इस्माइल अलैहिस्सलाम कारा चांद रब दा घर बन गया तवाला दा टाइम नहीं जले मकान मुकम्मल होया इब्राहिम अलैहिस्सलाम उदे बारो चक्कर लाया सुभान अल्लाह अच्छा बात हर काबिल मिस्त्री दा काम होने चक्कर लेंदे चवां चुनो में चेक करेंदे कि किरों कोई कमी पेशी ता नहीं मुकम्मल होया खड़ा बड़ी जिम्मेवारी दे नाल इब्राहिम अलैहिस्सलाम जले घर बन गया छत लिबी गई पर नाला लग अज़ान निशान देखी जिब्रील अलैहिस्सलाम ही हन हजर अस्वद भी भाई ये गो दा काम करेंगे ये विच आई जले घर बन गया इब्राहिम अलैहिस्सलाम बारो चक्कर लाया तसल्ली हो गई अल्लाह फरमाया इब्राहिम खैर चक्कर क्यों लाए वे फरमाया मौला तेरा घर बनाए में चक्कर इस वास्ते लाइए में जफेरू तसल्ली की दिए कोई कमी पेशी ना रहे वने हुन सुन अल्लाह नु ऐसी अदा पसंद आई अल्लाह फरमाया इब्राहिम तैं चक्कर लाए चेक करन दे बारों असा हज दा रुकन बना छोड़े फरमाए चक्कर कयामत तक लगदा ना सी जब तक दुनिया सी जेड़ा हज तया सी उम्र तया सी इदा तवाफ करे सी इंदे चक्कर ले सी ए तेरी सुन्नत असा कयामत तक जिंदा रखनी है इतनी अदा इब्राहिम अलैहिस्सलाम दी रब नु पसंद आई अल्लाह फरमाए मजदूरी मंगो ए जो बनाए हुए मजदूरी मंगो हजर अस्वद आ गया वहां के किबला इब्राहिम अलैहिस्सलाम नु मायता विच काम करेंदा रिया मेनू भी मजदूरी दो लाए दो आपने फरमाया तू क्या मंगने
وہاں کے قبلہ بسیو کچھ منگنا مینو اسے کعبے دی دیوار جو فٹ چا کرو قیامت تک دنیا دی روے مینو چم دی روے کیا بات کیا بات انہی مزدوری کیا بات ہے کبوتری تا کبوتر آگیا وہاں کہاں سے سارا ہی صحیح ہے سانوی مزدوری دو کیا فرمایا تُسا کیا چاہنے میں انہاں کے سارے حق کے دعا جا منگو اللہ ساری نسل ودھائی رکھے قیامت تک مکے دے ہوتے جتنے کبوتر آویں ساری اولاد تفسیریں لکھیا پہ جڑے لوگ مکے ویندن جتنے کبوتر مکے دی سرزمین دے وچن کعبے دی حدود وچن اسے جوڑے دی نسل بیان دی انہانوں ہی مزدوری مل گئی حضرت ابراہیم علیہ السلام نو اللہ فرمایا میرا خلیلہ تو مزدوری لائے لائے اور جڑی مزدوری ابراہیم علیہ السلام منگی اللہ قرآن بنایا دسنے کہیں میرے پاک نبی دا کیڑے موڑ تے میلاد کیویں منایا ابراہیم علیہ السلام دعا دے ہاتھ چاہے فرمائے بیٹا اسماعیل ہر کوئی مزدوری لے گئے ہن تیری میری واری آ گئی ہے رب کون مزدوری پہ منگنے آئے میں منگساں تو آمین آکھیں حضرت اسماعیل علیہ السلام آمین بیٹھے آدن ابراہیم دعا بیٹھا منگ دئی اللہ فرمائے ربنا وبعث فیہم رسولا فرمائے او بے نیازا بڑائی میں بنا بساون والا رسول تو بھیج جا کیا بات ہے کر سب کیا بات ہے جیو پہ انہوں بڑائی میں بنا انہوں آباد کرن والا رسول تو بھیج جاؤ کیڑا رسول آئی میرا توالا لجپال نبی آئی لوگ پوچھ دن کہیں میلاد منایا میں کہ ہو کملا حالی حضور آئے کہنی ابراہیم علیہ السلام پہلے تذکرے بیٹھے کریں دن پہلے رب کول بیٹھے منگ دن مولا بھیج وباس فیہم دمانے مبعوث فرما بھیج گھال چاہ بھیجی دا اوے جڑا پہلے ہوئے اس دا مطلب ہے حضور ہم بھیج جا اس تو اگے چل دے پہ ہیں بچھوڑے نہ بھی عیسیٰ علیہ السلام کہیں حضور دا میلاد کی میں من جرن دنیا تو آسمانی دنیا دوتے ونجان لگے اس تو کچھ دیاڑے پہلے عیسیٰ علیہ السلام اپنے بزرگان واقعہ ساری میری قوم نو کٹھا کرو میں انہاں دے نال آخری جلسہ انہاں دے نال گل بات کرنا اعلان ہو گئے عیسیٰ علیہ السلام دی قوم کٹھی ہو گئی اللہ دے نبی منبر لوایا قومی میں سامنے بائے گئی جی میں جناب بیٹھے عیسیٰ علیہ السلام منبر دے ہوتے جلوہ کر ہو گئے اللہ دے نبی رب دی توحید دا ذکر فرمایا اس دے بعد فرمایا او میری قوم میں توانو ایک خوش خبری دیونا چاہنا ایک ایسی عظیم خبر دیونا چاہنا جندہ توانو کوئی پتہ کہیں نہیں انہاں آگے قبلہ دسو رب دا قرآن بنیا جناب عیسیٰ علیہ السلام فرمایا مبشرم برسولی یاتی من بعد اسمہ احمد اللہ دے نبی عیسیٰ علیہ السلام فرمیدن میرے بعد ایک رسول بیان دے دنیا دے ہوتے علی آیا کہنی میلاد پہلے پیا منی نہیں عیسیٰ علیہ السلام دی قوم تے خود نبی قوم نو کھڑا رسیں دے میرے بعد ایک رسول بیان دے میرے بعد ایک نبی بیان دے قوم پوچھیا قبلہ دا نا کیا ہو سی فرمائے یاتی من بعد اسمہ احمد اس محبوب دا نا احمد ہو سی جڑا میرے بعد دنیا دے پیان دے جڑا او محبوب آونجے میرا کلمہ چھوڑ دیوائے اسے نبی دا کلمہ پڑھائے اسے نبی دا دین اختیار کرائے قبلہ میں پوچھنا چاہنا حالی حضور آئے کہنی ذکر عیسیٰ علیہ السلام پہلے بیٹھے کریں اللہ دا نبی نائی دسی بیٹھے آ حضور دے نا ذاتی طور دے دوئے نہیں میرے پاک نبی دا عرشان دے ہوتے نا احمد زمین دے ہوتے نا محمد احمد تے محمد دا مانا کیا ہے احمد انہوں سدینن جڑا سب تو زیادہ رب دی تعریف کرے محمد انہوں سدینن رب تو بعد جن دی سب تو زیادہ تعریف ہو